ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا اے بند کمرے دے اندر تو مریم تائیں بند کمرے دے اندر تو مریم تائیں بے موسم پھل پہنچا دینا کوئی اگ دا پورا لین ٹریا کوئی اگ دا پورا لین ٹریا تو پیغمبری کر عطا دینا او جنگل دے اندر بچے دے ہیٹھ پیروں او ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ابرا کافر جد بیت اللہ نو ٹانے آیا ابرا کافر جد بیت اللہ نو ٹانے آیا تو ابابیلا نو حکم سنا دینا تو ابابیلا نو حکم سنا دینا او چنجاں چو کنکراں کیر دینے تو اونا دے بمب بنا دینا اوے آئیے توجہ کرنا او چنجاں چو کنکراں کیر دینے تو اونا دے بمب بنا دینے جے ہاتھی نو مارندہ ہووے مقصد جے ہاتھی نو مارندہ ہووے مقصد ہاتھی دی سونڈ تے کیڑی لڑا دینے پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر وخا دینے تو اپنی قدرت دے منظر وخا دینے او تیری تے صفتہ مال کا مکنی نہیں میں اپنی گل مکا دینا